آخرکار مسلمان تھے روم کی سلطنت دے نال ٹکرا گئے، پاش پاش کر کے رکھ دیتا۔ ادھروں پھر روم ایران سی پاش پاش کیتا، روم سی پاش پاش کر کے رکھ دیتا۔ تو اس کے اسباب کیا سن کی سبب سی مسلمان جو عرب دا علاقہ سی نا، عرب دا علاقہ اتھو نکلے، اتھو نکل کے کوئی روم والے گئے، کوئی ایران والے گئے، دوواں پاسے پھر بیک وقت جنگا ہو رہی نے، فاصلہ ہے ڈھیر سارا، کدے ادھر کدے ادھر کدے ادھر کدے ادھر۔ ایک جنگ دی تفصیل ہے، میں اس دی طرف پہنچنا چاہنا ہوں، اللہ کرے کہ جناب انہاں دا ذوق سلامت رہے تے میں اپنی گل پوری کر سکا جڑی میں سمجھانا فی الحال تے نہیں، یعنی اگے سلسلہ چلدا رہے گا سلسلہ وار، مگر ایک جمعے دے وقفے دے نال میں جناب انہوں پھر وہ پچھلی گل دہرا کے مطلب بھی اشارہ کر کے پھر اگے گل چلانا چاہنا کہ آپ بلا گل کیڑی چھیڑی ہوئی سی۔ روم دیاں حالے تک جڑیاں جنگاں ہیں، ایران دیاں جنگاں نو حالے تک شروع نہیں سی کیتا۔ میں دس رہا سا کہ جیڑا مسلمان پلٹے نے انہاں دا رخ ہویا ہے کدھر، انہاں دا رخ ایران والے ہویا، انہاں دا رخ روم والے ہویا۔ اے جڑا رخ ہویا ہے اس دے اسباب کیا سن؟ میری گل سمجھ رہا ہو یا نہیں سمجھ رہا ہے؟ اون دے واسطے میں جناب رن دسیا بھی اسلام دی جڑی پہلی عظیم جنگ بدر ہے، پھر احد ہے، ویسے تے غزوات جڑے نبی علیہ السلام نے اپنے زمانے شریف دے اندر تقریباً اللہ تعالیٰ تو نہ بلا کرے تقریباً 10 سال دے اندر میرے نبی علیہ السلام نے جڑی جنگاں کیتی ہیں نا وہ 80 بردیاں نے۔ 80 اندازہ کرو حضور دی زندگی دی مصروفیت دیکھو۔ میں جناب رن نا ایک گل ذہن چ رکھو، جناب رن فی الحال میں ذوق سلامت نہیں ہو رہا، وگرنہ میرا جی کردا ہے کہ کافی سارے جمعے بیان تے کافی سارے جمعے پھیل جائے گا، مگر حضور دی سیرت پاک چاہے تفصیل نہ صحیح مگر کچھ نہ کچھ خاکہ جناب رن سامنے رکھ دیا۔ میری گل سمجھ دے ہو یا نہیں سمجھ دے؟ بھی حضور پاک سرکار ادھر ویکھو، ایک پاسے جنگی تیاری ہو رہی ہے، میری گل سمجھو، گل اتنی باریک ہے، اتنا باریک ہے، اتنا نازک ہے، اتنا نازک ہے خیر ہے۔ ایک پاسے جذبات انہاں دے جذبات بھڑکان دا لفظ میں اہل فی الحال مناسب نہیں سمجھ رہا، بھی جذبات انہاں دے ابھار کے تے ادھر ادھر کدے اے میدان ہے، کدے او میدان ہے، کدے میدان ہے، کدے او بدر ہے، کدے احد ہے، کدے خندق ہے، جنگاں ہو رہی ہیں، کدے بنو نذیر ہے، کدے بنو قینقاع، کدے او بنو قریظہ، یہ جنگاں جو مختلف ہو رہی ہیں۔ میرے گل ذہن چ رکھو، آپ آپس وچ بیٹھے ہیں، دو شیاں نو رلا کے چلنا۔ صحابہ اکرام دی سلیم صاحب قبلہ گل سنیا جی، ادھر ویکھو اندر میاں صوفی مزاج بندہ ہے، لڑائی جھگڑیاں دے چکراں نو نہیں پیندا، تے کئیاں دی طبیعت دے اندر لڑائی جھگڑا ہوندا ہے، اندر میاں صوفی مزاج نہیں، یہ تھوڑی جی لڑاکی جی طبیعت والا ہے۔ اندازہ کرو بھی حضور 10 سال دے عرصے دے اندر جنگاں کی نہیں ہوئیاں، جے مجاہد جنگ جو ویکھو صحابہ اکرام ورگا کائنات سے نظر نہیں آؤں، جی اونا ورگا صوفی مزاج ویکھو تے کائنات سے نظر نہیں آؤں۔ عجیب بات، اللہ تعالیٰ نے کیسا اکٹھا کر دیتا ہے، دوویں شیاں نو کیسا جمع کر دیتا ہے۔ ایک دوویں شیاں نو قبلہ جمع کرنا یہ کتنا اوکھا کام میں، کتنا اوکھا کام میں، بھی جذبات دینج دے ہون سونے ہوں پاہمیں 313 اشارہ کرو اسی روم دی دنیا دی وڈی طاقت بھائی طارق صاحب تھوڑا جی جا کے سنو گے، بڑی اہم بات ہے، آرام فرماؤ گے اپنے وقت ہے، مگر ایک منٹ میری بات نو سمجھو، پھر روم دی ایڈی دنیا دی وڈی طاقت ہوئے تو جنہ کل گنتی دی 8 تلواراں ہوں، یار ایک منٹ کچھ نہ کچھ دماغ ہوتے تھوڑا جا بوجھ پاؤ، تھوڑا جا، میں ڈرامہ نہیں سنا رہا، یہ سچی حقیقت سنا رہا۔ 8 تلوارہ ہون اس حال چواکھن سونے ہون، یہ 1000 کافر انہاں نال مقابلہ کرن دی گل ہے، تو سانو حکم فرماؤ 1000 نہیں
اس وقت جڑی اس وقت دی جڑی وڈی طاقت سی جنوں جدید بولی سپر پاور آکھدے اسا اون دے نال ہنے اس حال وچ کہ پیراں وچ جُتیاں کوئی نہیں اس حال ٹکرا کے تے انہاں نوں پاش پاش کر دے. اندازہ کرو ادھروں جذبات دا اے عالم ہے تے دوسرے پاسوں جی اگر صوفیانہ زندگی ویکھو زہد ویکھو تقوی ویکھو ورع ویکھو للہیت ویکھو خدا تعالی تجارت و عبادت دے اندر انہماک دیکھو قرآن دی تلاوت دے اندر مست و محو ہو جانا ویکھو بندہ آندا انہاں نوں سوائے جی جنگا ویکھو تے انہاں نوں سوائے لڑائیاں دے کم کوئی نہیں سی جی انہاں دی عبادتاں ویکھو تے انج لگدا ہے سوائے رب دی ذات دے انہاں نوں کم کوئی نہیں سی. کیسے عجیب لوگ. پھر انہاں نے تجارتاں بھی کیتیاں آخرکار گاہے بگاہے جدو اسلام نے ضرورت پیش آندی سی سیدنا ابو بکر صدیق ورگے عثمان غنی ورگے فاروق اعظم ورگے اے گلا میں جناب رن سناواں گا وہ مال بھی پیش کر دے رہے آخرکار یہ زندگی دا اجتماع دیکھو نا مختلف طبیعتانوں صحابہ اکرام دے اندر اکٹھا کر دینا بھی جنگا دے اندر جنہ دا غضب بھڑکے طاقتہ نو پاش پاش کر کے رکھ اگو آپس سے چھالے ہوئے آپس سے چھال آپس سے دیکھو اللہ تعالیٰ نے اس گل نو بیان فرمایا نا رحماء بینہم اشداء علی الکفار. جس وقت کافران دے نال کھلوتے ہون تے انج لگے جویں جڈے اے گسے والے نے ایڈا تے کوئی گسے والا ہوے گا تے جدو آپس وچ ہون تے انج لگے جویں انہاں نوں کدے غصہ آیا ہی نہیں. ہائے ہائے یار سمجھ نہیں آ رہی میری بات دی. اور پھر قبلہ سلیم صاحب ایک عجیب بات جی عجیب بات ہے کافر سن نا کافر جدو مکہ فتح ہویا ہے سن 8 ہجری نو حضور دے وصال تو 2 سال پہلا حضور نے اپنے پکے بڑے سخت قسم دے دشمنوں نو معاف کر دیا بڑے سخت قسم دے دشمنوں نو معاف کیتا مگر یہودیاں نال 3 یا 4 جنگاں ہوئیاں نے میرے نبی علیہ السلام نے کدی انہوں نے معافی نہیں دیتی. یہ بھی سیرت دا ایک عجیب رخ ہے. میں چاہنا بھی تہاڈی توجہ ہوئے تے میں وہ سیرت پاک دے گوشے کھولن دی کوشش کراں جن دے نال سانو ایک کامل راہبری حاصل ہوئے اور زندگی گزارن دے کچھ نہ کچھ اصول سامنے آ جان. میری بات سمجھ آ رہی ہے نہیں یار. آخرکار جتھے میرا نبی جنہ پتھر مارے جنہ راہ وچ کنڈے سٹے کی نہیں کیتا جس وقت سامنے مجبور ہو کے کمبی جا رہے نے مکہ فتح ہویا ہاتھ بن کے کھلوتے نے آج پتہ نہیں محمد کتنا سخت اعلان فرمائے گا آج سارے سر قلم کر دیتے جان گے. آپ نے فرمایا نا لا تثریب علیکم اليوم آج خون بہان دا ویلا نہیں آج معافیہ کر دین دا ویلا. تے یہودیاں نے ایک بار غداری کی تھی مدینے وچ رہن والے یہودیاں نے ایک بار غداری کی تھی تے حکم آیا سی انہاں دے جننے مرد نے سارے دے سارے ہی قتل کر دیو سارے مرداں نوں ہی قتل کر دیو. یہ حضرت سعد بن معاذ نے فیصلہ کیتا سی میرے نبی نوں بڑا ہی پسند آیا سی. دوویں گلاں نوں ویکھو تے جوڑو ایک پاسے یہ جو معافی دا اعلان ہے ایک پاسے ایڈا سخت اتنا سخت فیصلہ ہے ایک بندہ بھی نہ بچے سارے انہوں یہ قتل کر دے. کون مدینے دے اندر جنہ دنال رہن دے سن مسلمان جنہ دنال جڑے یہودیاں نال مسلمان رہن دے سن انہوں دے بارے ایڈا سخت فیصلہ ہے. ان دی تفصیل وال میں نہیں جانا چاہتا میں پچھلی گل جوڑ کے اگے چلاؤنا ہاں. ادھر ویکھو جناب انہوں نے دسیا سی نا کہ جس وقت حدیبیہ دے مقام وچ مسلمانہ دی کافرانہ وقتی طور تے 10 سال واسطے صلح ہو گئی بھی آپ ایک بار آپس وچ جنگ نہیں کرنی. یہ بھی پھر ایک داستان چل دی ہے بھی مڑ مکہ فتح کیویں ہویا مڑ 2-3 سالہ تو بعد مسلمانہ نے پھر کافراں دے نال جنگ کیتی کیوں وہ بھی ایک عجیب تفصیل ہے. 10 سال دا معاہدہ سی کافراں ہی معاہدہ توڑیا سی. اس وقت جس وقت کافران دے نال معاہدہ ہو گیا سی نا میں دس رہا سی کہ حضور پاک نے خط گھلے سی. خط کدھر بوسرا دے بادشاہ والے
روم دے بادشاہ والے اور ایران دے بادشاہ. جناب رو نے سمجھا چکے ہیں کہ ایران دے بادشاہ والے میرے نبی نے خط گھلیا کی ہویا. او ظالم ایڈا آکڑیا پھاکڑیا ہویا سی. انہیں خط کھولیا تے پہلا نا حضور دا سی. بزاری بات خط لکھن والے نے کہ میں فلاں ہاں تے فلاں والے خط لکھ رہا ہوں. وہ کہ ہیں عرب دے اندر رہن والا کوئی بندہ ایڈی جرت کرے کہ آدھا نا پہلے میرا نا بعد. وہ میں آدھا میں اگے پڑھدا ہی نہیں ہوں. انہیں خط چیر دیتا. حضور دا صحابی ویکھیا بڑا دکھ لگے یار بڑا کمینہ آدمی بڑا نیچ بندہ ہے. انہیں گل پڑھی کو نہیں یار ایڈا یار گیا گزرا بندہ ہے مگر سفیر بن کے گئے سن کچھ کرتے نہیں سن سکتے. پیچھا آئے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں. حضور نے فرمایا پریشان نہیں ہونا پریشان نہیں ہونا. حضور ان نے جناب دے خط دے ٹوٹے ٹکڑے ٹکڑے کر دیتے. فرمایا جا رب نے دی حکومت دے ٹکڑے ٹکڑے کر چھڑے. عجیب بات. اچھا یہ گل جا پھر محمد پاک دے خط نو پھاڑیا ہی نا رب تیری حکومت دے ٹوٹے ٹوٹے کر کے رکھ. ایران والے مسلمانہ دے رخ کرن دا سبب بنے ہیں. ایران والے حضور دے ظاہری زمانے وچ ایران نے رخ نہ ہویا مگر سبب بن گیا. صحابہ کرام نے موڑ اس وقت بہ کے ٹھان لیا لے موڑ جیوں دیا جی ایران دے بادشاہ وا جے تیری بادشاہی دے ٹکڑے ٹکڑے نہ کریے تے سانو محمد دا سچا غلام نہ سمجھیا جائے. اینو غیرت آخر اینو غیرت آخر. دوجا خط حضور نے بسرا سی نا جرا بسرا دا بادشاہ ان دے ولے کر لیا. حالے خط لے کہ حضرت حارث ابن عمیر ازدی جا رہے سن راہ وچ شرحبیل ابن عمر یہ کافر بادشاہ سے ان دے علاقے چ لنگے نہ تو ظالم نے خط پڑھیا. خط پڑھ کے حالانکہ یہ دنیا دا اصول ہے جڑا سفیر ہوئے انہوں قتل نہیں کیتا جاندہ انہوں قتل نہیں کیتا جاندہ. انہیں پھڑ کے تے حضور دے صحابی نو شہید کر دیتا. حضور نو خبر ہوئی آپ نے فرمایا اچھا اندہ مطلب یہ تو کھلم کھلی لڑائی دی دعوت دے پھر ویکھی جائے گی. سمجھ آئیے کہ نہیں آئی. ان دے بدلے دے اندر حضور پاک نے پھر جناب رو دسیا سی لشکر گھلیا کنے ہزار دا 3000 دا. سپہ سالار پہلا حضرت زید بن حارثہ دوسرے حضرت جعفر طیار جنہاں نو رب نے پر نصیب فرمایا. ہائے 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 جدو آپ شہید ہو کے ڈگے سننا زمین تھے ہاتھ کٹیجا سجا جھنڈا کھبے ہاتھ جھنڈا ڈگن نہیں دیتا آدھے منہ وچ پا لیا. جدو ڈگے نے نا جدو ڈگے نے صحابہ فرماندے نے سونا دی لاش تے زخم گینے سن. لاش تے زخم گینے 80 زخم سن 80 زخم سن. فرماندے نے رب دی قسم ہے کوئی ایک زخم میں کانڈتے نہیں سی جننے زخم میں لگے سن سارے دے سارے سینے ہوتے لگے. ہائے ہائے اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے. اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے. اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ. سجنوں نبی علیہ السلام دی زندگی شریف اور صحابہ کرام دی زندگی دا خلاصہ رب نے قرآن مجید دے اندر بیان فرمایا ہے. فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی والدین الحق لیظہرہ علی الدین کلہ. فرمایا ساڈا رسول جو دنیا دے اندر آیا ہے
ساڈا رسول جو دنیا دے اندر آیا ہے میرے نبی نے فرمایا سی جدو حضور دا وصال ہون لگیا سی حضور دا وصال ہون لگیا سی میں پچھلی وارا بھی عرض کیتی سی جدو میرے نبی دا وصال ہون لگیا سی آپ نے جاؤں ادھارے لائے ہوئے سن ادھارے جاؤں لائے ہوئے سن یہودی دے کولوں پیسے کوئی نہیں سن کیونکہ میرے نبی نے فرمایا سی نبی دنیا دے اندر درہم دینار اکٹھا کرن نہیں ہوندے نبی دنیا دے اندر درہم دینار دا وارث بناؤ نہیں ہوندے سجنوں ادھر ویکھو گالوں غور نال سنیا جے تاں کر کے جڑے انبیاء ہوندے جو بھی چھوڑ جان وہ اگے وراثت چ نہیں چلدا ہر شے صدقہ کر دیتی جاندی ہے کیوں دنیا نہ سمجھے نبی نے جو کیتا ہے مقصد معاذ اللہ ہے بھی بہتا کچھ جوڑ کے اپنی اولاد واسطے چھڑ جاواں نا رب دستا ہے ساڈے نبی جو دنیا دے اندر آندے نے مال اکٹھا کرن نہیں آندے اللہ دے دین نو غالب کر دین واسطے آندے نے اللہ دے دین نو غالب کرنا ہے اللہ دے دین نو غالب کرنا ہے اس مقصد واسطے آندے نے سجنوں توجہ ان کل زندگی میرے نبی سرور سرکار دی صحابہ کرام دی کیا سی کہ اساں دین نو غالب کرنا ہے سجنوں سویرے ویکھو شام ویکھو زندگی دا لمحہ اونا دا ایسے کام وچ ہی گزرے آئے کہ اسا اسلام نو غالب کرنا ہے ہن یہی گلا میں جناب برا نو سمجھانا چاہنا وا سجنوں ادھر ویکھو صحابہ کرام دا پہلا لشکر گیا کنہ ول روم دے عیسائیاں ول جنہاں نے حضور دے سفیر نو شہید کیتا سی کنے افراد گئے 3000 جنگ دا نا کیے جنگ موتا 3000 دا لشکر گیا ہے خدا دی کرنی خدا تعالی دی کرنی اگو 2 لاکھ کی جوڑے تنو دسیا سی کہ جس وقت صحابہ کرام نے ویکھیا سوچیا ان جنگ تے کوئی توکی نہیں بندا آخرکار کچھ نہ کچھ تے توازن ہونا چاہیے ہے اس ویلے حضرت عبداللہ ابن رواحہ نے فرمایا سی یارو اپنی زندگی دا مقصد کیا ہے سارے اب یک زبان ہو کے آکھیا حضور شہید ہو جانا فرمایا پھر موقع مل رہا ہے ڈرن دی لوڑ کیڑی ہے توجہ ہے سجنوں جنگ موتا ہوئی تنو دس چکیا ہوں حضور سارا منظر ویکھ رہے سن سارا کچھ آپ دے سامنے بیان فرماندیاں کدے رو پیندے نے یکدم میرا نبی مسکرایا خوش ہو گئے کدوں جدوں حضور نے فرمایا میں ویکھنا وا پیا کہ ہون تلوار کنے پھڑیے حضرت خالد ابن ولید سیف من سیوف اللہ رب دی تلوار نے تلوار پھڑ لئیے اور جڑے پاسے ٹردا جاندا ہے لاشا ہی وشاندا جاندا ہے وہ سجنوں کافر مرل میرا نبی خوش ہوئے پتہ لگیا ادھر ویکھو وہ جڑا کافراں دے نال نرمی کرے میرے محمد دا غلام نہیں ہو سکدا حضور دا غلام وہی ہوئے گا وہ جڑا عادیاں نال نرمی کرنے والا ہوئے کافرہ نال سختی کرنے والا ہوئے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ
جیڑا تیجا خط گیا سی اور اگے میں یہ جنگا پھر کیویں ہوئیاں صحابہ کرام جڑے 3000 گئے سن انہوں نے حضرت خالد بن ولید نے 2 لاکھ دے نرغے وچوں کڈے آئے واپس لے آئے پھر دوبارہ پھر میرا نبی روانہ ہویا اور روانگی میں بعد دسنا وا پہلے 10 لواں تیجا خط میرے نبی نے جڑا گھلیا سی ان دا جواب کی آیا سی ہے لمبا مگر میں بخاری شریف ہی ایک دو چھوٹیاں جی بڑی اہم گلاں کرنیاں نے توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں تیجا خط میرے نبی نے ہرقل بادشاہ وال گھلیا سی کندے وال گھلیا سی ہرقل بادشاہ والے گھلیا سی ہرقل بادشاہ والے روم دا جڑا وڈا مرکزی بادشاہ ہرقل سی اوندے والے میرے نبی نے گھلیا سی بخاری شریف دے اندر امام بخاری نے بیان فرمایا ہے توجہ حضرت ابو سفیان سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے والد گرامی بیان فرماؤندے نے حالے تک میں کلمہ نہیں سی پڑھیا کیونکہ انہوں نے کلمہ پڑھیا سی فتح مکہ دے موقع تے جدو مکہ فتح ہویا سی اس موقع تے انہوں نے کلمہ پڑھیا سی سونے ہوں میرا جی کردہ ہے ایک گل وچ چاہندی او میں سناواں پھر پیچھے مڑا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ حضرت ابو سفیان اے جڑی گل ہرقل نے جو جواب دیتا ہو تو میں ادھر بعد چاہنا وا سجنوں تنو میں پہلا بھی دسیا سی کہ میرے نبی سرور سرکار دی سنت شریف سی عادت شریف سی جدوں بھی اوکھا ویلانا میرے نبی نے مہاجر صحابہ انصار صحابہ کرام نو اگے کرنا انصار صحابہ کرام نو اگے کرنا کیڑے انصار مدینے آلے جنہ حضور نو عرض کی دل اج پالو مکے آلے تے قدر نہیں کر دے تو ساڑھے والے آ جاؤ اسا تھوڑے نال وعدہ کرنے تو ہاڑے والے اگر کوئی ہاتھ اٹھاوے گا ساڑھی اللہ شاہ تو ہو کے جاوے گا میں جی گالوں دسنا چاہنا توجہ اے انصار صحابہ کرام کیڑے مدینے وچ رہنا لے جنہ حضور نو آکھیا حضور ساڑھے وال چلو مکے آلیاں نہیں رہن دیتا مدینے آلیاں نہیں عرض کی تھی حضور ساڑھے وال آؤ تاں کر کے بزرگ فرماؤں دے نے حضرت امام مالک ورگے فرماؤں دے نے مکے آلیاں دے دل سخت ہوں دے نے مدینے آلیاں دے دل رب نے نرم برائے نے کیوں مکے آلیاں نے حضور نو نہیں رہن دیتا مدینے آلیاں آدھے کو رکھے آئے قیامت تک میرے نبی دے قدمہ دی برکت رہنی ہے رب انہاں دا دل نرم ہی رکھنا ہے جڑی گل میں جناب نال کرنی ہے توجہ نال سنبھل کے بیٹھے آجے بھائی طارق صاحب میں گل پھیلاتا آ رہا بھی تساں جاگ پو تو میں تینوں گل سنا لواں توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں عجیب گل کرنا یہی انصار مدینے والے انہاں دی ایک وارا جنگ ہوئی سی جناب تبا پاک دی فوج دے نال واقعہ مشہور ہے جنہ مدینے شریف نو ڈھان مکے نو ڈھان دا ارادہ کیتا سی بیماری لگ گئی علماء نے دسیا سی اے رب دا گھر ہے ارادہ بدل لے وگرنہ بڑا برا ہوئے گا اوہی حضرت تبا انہاں دی مدینے والے دے نال بھی جنگ چھڑ گئی سی مدینے والے دے نال بھی جنگ چھڑ گئی تاریخ والے نے عجیب بات لکھی ہے جناب تبا دی مکے تو مدینے وال اگے پرا جاندیاں راہ وچ کوئی مسئلہ بنیا تے مدینے والے نال جنگ چھڑ گئی جنگ چھڑی حیران ہو جاؤ گے دنے لڑائی ہونی دنے لڑائی ہونی دنے لڑائی ہونی کنہ دی مدینے آلے حالے تک مدینہ
مدینہ نہیں سی بنیا کیونکہ مدینہ تے حضور دے تشریف آوری تو بعد بنیا نا پہلے سی یسرب سونے ہو توجہ گل میری غور نال سنے آجے کلیاں بے کرو گے ایڈی وڈی گل سجنوں ہویا کیا مدینے آلیاں دی جنگ ہوئی یسرب والیاں دی اونا لوگاں دی جنہ میرے نبی دی میزبانی کیتی سی بعد والے زمانے جنہ میرے نبی دی میزبانی کیتی سی اونا دی جنگ جناب تبع آدھی فوج نو لے کسی اور پاسے جا رہے سن بس کھے بکھے ہوئی تے جنگ چھڑ گئی حضور دی آمد تو کچھ عرصہ پہلے دی گل لے جدو جنگ چھڑی مدینے والے دینے جنگ کر دے سن جدو شام پہنی نہ لاشاں چکنیاں آدھے پترہ دیا لاشاں چکنیاں لال آخنا تبانو سرکار روٹی تسانی پکانی تہاڈی روٹی ایسا دینی ہے جنگ تے ہونی ہے بھائی جوید صاحب ذرا جاگے آجے جنگ تے ہونی ہے جنگ تے ہونی ہے یہ تے کرانگے پر تساں ساڑے مہمان جے روٹی ایسا دینی ہے سجنوں ادھروں پتر دی لاش پئی ہوئے ادھروں قاتل واسطے روٹی پک رہی ہے کون برداشت کرے گا سجنوں رب نے مدینے آلیاں دا دل ہی اجدہ بنا دیتا سی کیوں رب جاندہ سی انہاں نے کل ساڑھے یار دا میزبان بننا ہے تنگ دل والے نہ ہون ساڑھے یار کلیاں نہیں آنا آدھے یارہ نو نال لے کے آنا ہے کلیاں نہیں آنا آدھے یار نو نال لے کے آنا ہے اگر اینا ماری جے بھی تنگ دلی وکھائی ساڑھے یار دی بے قدری ہو جاوے گی اسا بے قدرہ نو یار نہیں دینا قدر والے نو دے چھوڑنا ہے جڑی ہن میں گل دسن لگیا جناب ابو سفیان تو مڑیا سی ادھر میں آواں گا پر گل سنو بھائی طارق صاحب آ سن لو گل پھر اس تو بعد آرام فرماویا جے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں ادھر ویکھو جدوں مکہ شریف فتح ہویا ہے نالو نال طائف والے نال بھی جنگ چھڑی سی نالو نال حنین دی جنگ طائف والے نال جنگ ہوئی مسلمانہ دی ہتھی کنا مال آیا سی 40,000 بکریاں سن 6 من چاندی سی سجنوں جنگ کرنے والے مہاجر بھی سن مکے آلے بھی سن مدینے آلے بھی سن جدو مال غنیمت ونڈن دی گل آئیے توجہ جدو مال غنیمت ونڈن دی گل آئیے اگر مزہ نہ آوے تے سونے تقریر ہی چھڑ دیاں گا ذرا غور نال سنے آجے سجنوں جدو مال غنیمت ونڈن دی گل آئیے میرے نبی نے مال غنیمت ونڈے آئے آخرکار 40,000 بکریاں 40,000 بکریاں 6 من چاندی دا ہوئے سجنوں میرے نبی نے انہاں وچوں ایک بکری تے ایک تولہ بھی انصار صحابہ نو نہیں دیتا سارا دا سارا مال جنہ بھی ملیا سی میرے نبی نے مہاجر صحابہ اکرام مکے والے نو دے چھوڑیا سی ان جنہ نواں کلمہ پڑھے ہو نوے انصاری مسلمان مدینے والے جڑے ہوئے سن انہاں نے آپس کے اندر چے میں گوئیاں کی تھیاں ماری موٹی انہاں نے گل کی تھی لے ایک ہی ہویا جدو اوکھا ویلا آوے اسا آگے ہونے ہاں جدو اوکھا ویلا آوے اسا ہونے ہاں اسا جانا دینے ہاں پر آج جدو مال منن دی گل آئیے رب آدے یار تے رحم فرماوے محمد پاک
نے सानू कुछ नहीं दिता। आखिरकार 40,000 बकरियां होन, 6 मन होवे, 6 मन चांदी होवे, जिन्ना वध वध के लड़ाई कीती होवे उन्हां नू कुछ ना मिले ते दिल दे अंदर ते गल आई जांदी है। मेरे नबी नू जदों गल पहुंची है, हजरत माद, हजरत साद बिन माद, ए मेरे नबी दा सहाबी, अंसारियां दा सरदार, हजूर ने उन्हां नू बुलाया, फरमाया मैं तुहाडी कौम दे कुत्ते तुहाडी कौम दे बारे गल्लां सुन रहा वां, मेरे ते इतराज कर रहे ने कि मैं जरा वंडिया है, मैं जरा वंडिया है, ये ठीक नहीं होया। हजरत हाँ साद बिन माद कहन लगे हुजूर हाँ इंज गल्लां हो रही ने। हजूर ने फरमाया तेरा की ख्याल है? हाथ बन के उन्हें अर्ज की हुजूर मवी आदि कौम विचों हाँ, मेरे जहन के अंदर मैं बोलिया तो नहीं हाँ पर जहन के अंदर जरूर ख्याल आ जाता है। हुण सुनिया जे मेरे नबी ने फरमाया सारे अंसार नूं इकट्ठा करो। सारे अंसार नूं इकट्ठा किया गया। जदों इकट्ठे बह गए हजूर ने जिहड़ियां गल्लां उन्हां नाल कीतियां, सजनों काश तुसां उन्हां गल्लां नूं गौर नाल सुनो। हजूर ने फरमाया, हजूर ने फरमाया ओ अंसार अज तुहाडे दिल दे अंदर ये ख्याल पैदा हुंदा है कि मैं मुहाजिरां नूं मक्के वालियां नूं माल वंडिया है, तुहानूं कुछ नहीं दिता। सोचो ते सही मेरी वजह नाल रब ने तुहाडे दिल एक कर दिते। पहले लड़दे ही रहिंदे सो, पहले हर वक्त लड़ाइयां जंगां ही चलदियां रहिंदियां सन तुहाडे मदीने वालियां दे दरमियान। मैं मुहम्मद दी वजह नाल रब ने तुहाडे दिल एक कर दिते। रब्बुल आलमीन ने मेरी वजह दे नाल तुहानूं दौलत दियां फरावानियां भी दित्तियां। पहले बड़े माड़े सो, मैं मुहम्मद दी वजह दे नाल रब ने तुहानूं बड़ा माल भी दिता। सजनों ये रिवायत बुखारी शरीफ दी। सोनियो मेरे नबी गल्लां करदियां करदियां आपने फरमाया अगर जे तुसां एक गल करो, भाई नदीम साहब जरा जागे आज, अगर जे तुसां एक गल करो, अगर जे तुसां एक गल करो, हजूर ने फरमाया अंसारियो अगर जे तुसां एक गल करो सोने मुहम्मद तेरे मक्के वाले रिश्तेदारा ते तुहानूं कबूल नहीं सी कीता, कबूल करने वाले भी असां सां, उन्हां रहन ना दिता, रखन वाले भी असां सां। मेरे नबी ने फरमाया मैं मुहम्मद इनकार नहीं करांगा, पर यह गल भी याद रखो दूजे लोग वो जदों घरां वल्ले जावन माल ते बकरियां लैके जावन क्या तुहानूं ये कबूल नहीं है? दूजे बकरियां लैके जान तुसां आदे घरां वल्ले मुहम्मद पाक नूं नाल लैके जावो तुहानूं कबूल नहीं है। तवज्जो है सजनों मेरे नबी ने फरमाया अगर मैं इन्हों माल दिता है मैं इन्हां नाल भी थे नहीं रहना, मैं मक्के विच जम्मिया वां पर मैं मक्के विच नहीं रहना। अंसारियो मैं तुहाडे नाल जाना है, यादे घरां वल्ले बकरियां लैके जावणगे, चांदी लैके जावणगे। अंसारियो क्या तुहानूं खुशी नहीं है जदों तुसां नाल ले जावोगे? जदों तुसां मदीने पहुंचोगे लोगां पुछना है जंगां जो कीतियां ने की लैके आए, तुसां जवाब दिया जे कुछ नूं बकरियां ते माल लभ्या है, कुछ नूं मुहम्मद दी जात लभ गई है। सजनों जदों ये गल्लां सुनियां हजरत साद बिन माद वर्गियां ने अंसारी सहाबाए कराम ने गल्लां सुनियां। इमाम बुखारी फरमाउंदे ने सहाबाए कराम दा हाल क्या बन गया, वो बैठे नहीं रहे, खड़े भी नहीं होए, गोडियां दे भार खड़े हो गए, गोडियां दे भार खड़े होके इन्ना रोए कि उन्हां दी दाड़ियां विचों अथरू उन्हां दी दाड़ियां दे विचों अथरू टपक रहे सन, सीने गिले हो रहे सन। अर्ज करते ने लजपाला सानू मंजूर है, सानू मंजूर है। मेरे नबी ने फरमाया अंसारियो महसूस ना करो, मैं मुहम्मद तुहाडे नाल वादा
پیا کرنا وا دنیا ایک پاسے ہوئے انصاری ایک پاسے ہون میں دوجیا نال نہیں ٹرنا میں تے اس راہ تے ٹرنا ہے جس راہ تے تساں ٹر جانا ہے اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا ہے اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ ساڈا پیر باہو بولے ہے سنا مدرزہ اکھنل بولو نا سبحان اللہ سجنا جون دے امری او جرائے نہ ہے تا اتویس فقیران بھئیے جے کوئی دیوے وہ یارا گا لامنے اتھے یار دے پارو جے کوئی سٹے وہ یارا گدڑ کوڑا یا تھے واگ اروڑی رہیے قادر دے ہاتھ ڈور اسانی باہو جو رکھے سو رہیے سجنوں ادھر ویکھو اے اگر گل میں کراں تے مڑ صحیح گل ہی کراں گا اگر اے گل کراں تے صحیح کراں گا کہ جڑا انہاں لوگاں نو بھونکے او زمانے دا کتا سور نہیں ہوے گا تے ہور کی ہوے گا او جنہاں نو میرا نبی فرماوے او یارو خوش ہو جاؤ میں محمد تہاڈے نال جاواں گا اے میرا جمیا پلیا شہر ہے پر میں ایتھے نہیں رہنا میں تے آدھے انصاری یاراں دے نال جانا ہے خیر سجنوں ادھر ویکھو ہن میں گل او کر کے مکانا وا جیڑی گل کہ حضرت ادھر ویکھو حضرت ابو سفیان نے بیان فرمایا کہ جدوں ہرقل بادشاہ والے خط گیا سی ہرقل بادشاہ والے خط گیا میں دسیا اے خط سمجھا رہا سا کہ جیڑا خط ایران دے بادشاہ والے گیا انہیں تے خط نو پھاڑ دیتا جیڑا بسرا والے گیا سی انہیں رستے دے اندر ہی انہیں تے نہیں مگر ان دے طرفوں رستے دے اندر ہی جڑا خط لے کے گیا سی میرا نبی میرے نبی دا سفیر بن کے گیا سی شہید ہو گیا پر جدوں ہرقل بادشاہ والے خط پہنچے آئے انہیں کی کیتا ہن ان دا جواب سنو سجنوں بخاری شریف دے اندر آیا ہے حضرت ابو سفیان فرماؤندے نے حضرت ابو سفیان فرماؤندے نے سجنوں یاد رکھیا جے اسلام دے خلاف جڑیاں جنگاں ہوئیاں حضرت سفیان اگے اگے رہے پر جدوں کلمہ پڑھ لیا سی اے بھی تے یاد رکھیا جے اسلام دیاں جنگاں کردیاں انہاں دے کئی پتر بھی شہید ہوئے نے اور
انہاں دیاں دوویں اکھاں تیر وجے تے ضائع ہو گئیاں او سونیو اسلام پچھلیاں برائیاں مٹا دیندا ہے سجنوں جڑا پچھلیاں گلاں ویکھے اگلیاں خدمات نہ ویکھے او بھی کمینہ ہے اگر جے انہاں کول اسلام نال اسلام دے قبول کرن تو پالو دشمنیاں بڑیاں ہوئیاں نے اسلام قبول کرن تو بعد انہاں قربانیاں بھی بڑیاں پیش کر چھوڑیاں نے سجنوں تو پتہ ہونا چاہیے حضرت ابو سفیان دا بیٹا حضرت ابو سفیان امیر معاویہ سرکار دا نہیں حضرت ابو سفیان دا بیٹا یزید ابن ابی سفیان جدوں حضرت خالد ابن ولید جنگاں کر دے سن سجے پاسے یہی کھلوندا سی سجے پاسے یہی کھلوندا سی میدان یرموک دے اندر شہید ہو گئے سن سجنوں ایڈیاں وڈیاں قربانیاں بھلا چھڑنیاں اے بھی تے کوئی انسانیت والی گل نہیں ہے خیر وقت میرے کول تھوڑا رہ گیا میں جلدی نال گل کراں تے گل مکاواں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں جدوں ہرقل بادشاہ کو خط پہنچے آئے ہرقل بادشاہ کو خط پہنچے آئے میرے نبی سرور سرکار دا او سمجھدار سی کچھ نہ کچھ سمجھدار سی انہیں آکھیا میں میں فیصلہ نہیں کراں گا نہ جھٹلاواں گا نہ مناں گا ایویں نہیں انہیں آکھیا منڈیاں وچ پتہ کرو شام دیاں منڈیاں دے اندر پتہ کرو عرب دے وچوں لوکی آوندے نے مال ویچن واسطے اگر کوئی عرب دا بندہ ہوئے تے انہوں بلا کے لیاؤ حضرت ابو سفیان فرماؤندے نے میں آیا میرے نال 11-12 بندے ہور بھی آئے ہرقل بادشاہ دا دربار لگیا سی انہیں آکھے آئے اے میرے کول خط پہنچے آئے محمد نا دا بندہ ہے انہاں میں نو آکھے آئے کہ میں نبیاں تے میرا کلمہ پڑھ لو میں تیرے کول اے نہیں پوچھدا کہ وہ سچا ہے یا معاذ اللہ جھوٹا ہے خبرے تیری دشمنی ہوئے یا خبرے تو سجن ہوئے انج نہیں میں تیرے کول کچھ سوال کراں گا تساں مینوں اندے جواب دینے نے انج نہیں اگے بٹھایا حضرت ابو سفیان نو اگے بٹھایا جڑے 11-12 سن انہاں نو پیچھے قطار وچ بٹھا دیتا آکھیا جیڑی گل میں پوچھاں گا اینے جواب دینا ہے تساں پیچھے بہنا ہے میں تہاڈے ول ویکھاں گا دسو اینے گل صحیح کیتی ہے یا غلط کیتی ہے تساں مینوں اشاریاں نال دسنا ہے گل صحیح ہے یا غلط ہے سمجھ رہا ہوں نا کتنی سمجھداری نال کام کر رہا ہے کہ میں ایویں اعتماد نہیں کرنا تیرے کول پوچھاں گا تیرے نال والے نے انہاں وال اشارہ کراں گا ہاں وہ مینوں اشارے نال دسن گے صحیح ہے یا غلط ہے سجنوں انہیں جناب ابو سفیان دے کولوں 12-13 سوال کیتے سارے سوالاں دی میں تفصیل نہیں کردا صرف 2 ہی چننا وا 2 گلاں 12-13 سوالاں وچوں 2-13 گلاں پوچھیا ابو سفیان دے کولوں بھی جس نبی دا جس محمد نام دے بندے دا میرے والے خط آیا ہے دس انہوں بہتا مالدارا منیا ہے یا ماڑے لوگاں نے منیا ہے ماڑیاں نے منیا ہے یا مالدارا نے منیا ہے ابو سفیان آخدے نے میں سوچیا کہ میں طریقے نال گل کرنا وا کہ بادشاہ دے دل دے اندر دوری پیدا ہوئے اگر میں آکھیاں کچھ مالدار بھی نے کچھ ماڑے بھی نے تے بادشاہ نو رغبت پیدا ہوئے گی دنیا دار آکھے گا اندے نال تے مڑ بڑے بڑے مالدار بھی ہیں میں جواب دیتا میں آکھیا انہوں بہتا ماڑیاں منیا ہے انہیں دوجا سوال 12-13 سوال سن اندے چو دوجا سوال ایک ہی تھا کہ جنہ منیا ہے
کیا انج ہویا ہے کہ محمد تو ناراض ہو کے محمد پاک تو ناراض ہو کے انہاں دین چھوڑ دیتا ہوئے انج ہویا ہے کہ انہاں محمد پاک تو ناراض ہو کے دین چھوڑ دیتا ہوئے ابو سفیان نے جواب دیتا جڑا جواب ابو سفیان نے دیتا سی ابو سفیان دی اکھاں وی بھر آئیاں انہوں مکے والے ظلم و ستم یاد آ گئے آندے اے گل تے سانو بھی سمجھ نہیں آؤندی جڑا محمد پاک نال لگ جاندا ہے بھاویں مرد ہوئے بھاویں عورت ہوئے تینوں کی دساں اساں انہاں تے دکھاں دے پہاڑ توڑے نے مرنا تے گوارا کیتا ہے پر کسے محمد پاک دا دین چھڑنا گوارا نہیں کیتا ادھر ویکھو توجہ تانوں پتہ ہی رکل بادشاہ نے ساریاں گلاں 12-13 سوال وہ پورے نہیں صرف 2 کیتے جواب ملے ابو سفیان دی طرفوں اگوں ہن تانوں پتہ ہی رکل بادشاہ نے جواب کی دتا سی آندا ہے میں تیرے کول گلاں پوچھیاں نے تیرے بندے جڑے پیچھے بیٹھے سن انہاں سر لایا بھی گلاں ٹھیک ہو رہی نے جواب ٹھیک دے رہا ہے جواباں تو میں معلوم کر گیا جنہیں میرے والے خط گلیا قسم خدا دی رب دا سچا رسول اندے اگر مینو محمد پاک دے پیر دھونے نصیب ہو جان میں آدھے واسطے عزت دی انتہا سمجھا ابو سفیان اندر میں حیران ہو گیا یہ کی ہویا انہیں آکھا جرا میں تیرے کول پچھیا سی نا کہ بہتا ماڑیاں منیا یا تکڑیاں منیا ہے تو آکھا سی بہتا ماڑیاں منیا ہے میں تاریخ پڑھ چکیا سا انبیاء دی انبیاء جدم ویلان کیتا ہے تکڑے آکڑ کے سامنے آ جاندے سن ماڑیاں نے سر جھکا کے تے کلمہ پڑھ لینا تے مسلمان تے جیڑا میں تیرے کول پوچھیا سی بھی محمد تو کوئی ناراض ہو کے تساں تکلیفاں دیو تو محمد تو ناراض ہو کے تے دین چھڑ جاوے تساں کہیا سی اے گل ساڈی سمجھ تو باہر ہے جن نے کلمہ پڑھ لیا ہے انہوں مارا اثر نہیں کردی آئے مارا انہوں دین نہیں چھڑا سکیاں فرمایا اسلام دی اہل دین دی حضرت نوح علیہ السلام تو پوری توڑ تک تاریخ ہے ایمان دی لذت تے سواد ہی انہیں جے دل وچ آ جاوے جے دل وچ آ جاوے دل وچوں روح تے نکل سکتی ہے پر ایمان نہیں نکل سکتا میری گل سمجھ آئیے کہ کوئی نہ آئی ہونا پاگے حضور پاک پھر خود تشریف لے کے گئے جنگ تبوک واسطے انہوں میں انشاءاللہ العزیز اگلی باری چھیڑاں گا تے اگے پھر اس طرح ٹردے جاواں گے صحابہ کرام دے فتوحات دے اگر زندگی نے وقت نے ساتھ دیتا تو مگر اگلی بات ایتھے میں ایک اور خطاب روک رہا ہوں اگلی بات سماعت فرماؤ کہ آپ مدرسے شریف شروع کیتا ہے اگے بھی جو کام ہویا جناب بران دے ذہنی تعاون اور ذوق نال ہویا ہے حضور پاک کو ایک بندہ آیا نے جی حضور پیسے دی لوڑ ہے تے قرض بڑا ہے آپ نے فرمایا عثمان غنی کل جا میرا نال جد حضرت عثمان غنی دے گھر دے نیڑے آئے نا آپ اپنے غلام دے نال غصہ کر رہے سن لڑی جا رہے سن خیر ہوئی کی لڑائی ہو رہی آپ کہہ رہے سن خدا دیا بندیاں چراغ واسطے تو پتلی بتی پانی سی ایڈی موٹی پا دیتی تیرے نہیں پتا تیل بہت خرچ ہو جائے گا انہیں کانے جدو رکھے نا تو لڑائی کیسے غلطی ہو رہی سی آج جرا چراغ ہے این دے وچ تو تھوڑی جی چھوٹی بتی پا دیندا بتی ہوندی نا بتیاں پرانے چراغ ہوندے سن وچ بتیاں پا کے تو انہاں نوں اگ لا دے سن وچوں سمجھ آ رہی کہ کوئی نہ آ رہی چراغ ہوندے سن تھلے نیرا تو اوتے روشنی بلب تھلے روشنی تو اوتے نیرا کیونکہ بندے دے دل جو بدل گئے چراغ بھی بدل گئے پہلے تھلے نیرا اوتے بندے آندے سن پرانے بندے آندے سن میاں تھلے باویں جنہ مرضی نیرا رہے اتلا جہان جگمگ ہونا چاہیے تو ہن نویں چراغ نے تھلے روشنی اوتے لٹکا دو تھلے روشنی اوتے کیوں بندے آندے نے تھلے جگمگ اترے جہان دا باویں بیڑے غرق ہو جا سانو کی لگے اترے جہان بندے آندے ذہن جو انجے بن گئے
انہیں جدو کان رکھیا نا تو لڑائی پہ ہوندی کس گل ہوتے لڑائی اس گل تے پہ ہوندی ہے خدا دیا بندیا کی فضول خرچی کیتی جا رہے ہیں کنا گھاٹا پائی جا رہے ہیں بتی تو پتلی پانی سی موٹی پانچ چھٹی تین پتہ نہیں بھی تیل کنا خرچ ہو جانا ہے یہ مینوں کی دے گا یہ مینوں کی دے گا بھی جیڑا ماڑی جی بتی پیچھے لڑی جا رہا ہے ایڈی ایڈی رکھنی سی تو ایڈی موٹی رکھ دیتی ہے تے تیل خرچ ہو گیا ان مینوں کی دینا پیچھے آ گیا دا حضور جی رہن تو ہور کسے کول گلو وہ کی دے گا آپ نے فرمایا جا تے صحیح آندا ضرور گل یہ ہے کہ جیڑا بندہ ماڑے جی تیل پیچھے تے غلام لڑی جا رہا ہے سے مینوں کی دے گا میرے تے چنگا بھلا قرض ہے آپ نے فرمایا یار میں تینوں کہندا جو پیا تو جا تے صحیح جی تو گیا نا حضرت عثمان غنی نو گل کیتی آپ پاس پیا آپ نے فرمایا یار وہ آدھے واسطے سی کیوں اون دا حساب میں دینا سی ہائے ہائے او میں تا لڑدا پیا سا او دا حساب میں دینا سی آپ دا ایک کوٹھا سی اناج نال بھریا سی کھول دیتا فرمایا سنگی نا جنہ جی کردہ ہی لے جا وَأَقْرِدُ اللَّهَ قَرْضًا حَسَنًا رب نے فرمایا ہے قرضہ دیو میں دیاں گا جواب دے اندر این دا لڑدا میں تا پیا سادے غلام نال اون دا حساب میں دینا سی تے آ جڑا کوٹھے وچ پیا ہے جا لے جا این دا حساب مولا نے دے چھڑنا ہے کیوں رب نو قرضہ ہے تے رب مینوں بدلے وچ دے چھڑنا ہے لہذا مومنا دے اے انداز ہوندے نے تے جنہ ہو سکے اپا تعمیر دا کام کرنا ہے اگے بھی جو کچھ ہویا تو آڈے تعاون اور محبت دے نال ہویا ہے تو بھائی ریاست صاحب نے غالباً انہوں نے 500 روپیہ پیش کیتا ہے تو میں بھی انشاءاللہ العزیز میرے طرف بھی 4000 روپیہ ہوئے گا اسی طریقے دے نال ساتھی جنہ ہو سکے ضرور تعاون کرو تو آڈے تعاون دے نال یہ سلسلہ اگے چلنا ہے محبت اور ذوق شوق دے نال میں اگے ویسے جنابروں نے گل عرض کیتی ہوں یہ خطیبانہ گل نہیں ایک کو درہ بندہ جملے بول کے تے بندے نے خام خواہ جیبا خالی کرانا نہیں صحیح بات ہے بندہ دین دی لوڑ سمجھ کے پوری کرے لب لوڑا میں جو تھوڑ نہیں آن دیتا ایک گال پکی ٹھکی ہے جدو آکھے وَأَقْرِدُ اللَّهَ قَرْضًا حَسَنًا یہ جو دیتا ہے میں نو قرضہ دیتا ہے جو دیتا ہے میں نو قرضہ دیتا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فرمایا سٹا ویکھ لو سٹا ایک دانہ دیو 100 دانے دیندا ہے میرے راہ تے خرچ کرو کدے بھوک نہیں آن دیا ہاں کسی وقت مارا جی تنگی آوے تو آزمان واسطی ہوندی ہے وگرنہ دین نو لوڑ ہوئے بندہ لوڑ پوری کرے بندے نو رب محتاجی نہیں آن دیندا یہ پکی ٹھکی آزمائی ہوئی گل جے اللہ تعالیٰ سارے نو توفیق نصیب فرماوے یار زندہ صحبت باقی و آخر